سیادہ دے راہ چھوڑ میری دھی میرا راہ پہ دے دی چاچا چاہی اڑدا لاندہ کھڑدا ٹردہ دیواران دے سارے گھندا آدھے میرا لاج میرا وطن ہویا میری بھیڑی ہویا میرا بابا ہویا جڑے مومن دی منت کی دے دے جڑنا تو ہمیں نہیں کر سکتا دروازے دنا لیا بیٹھے سجاد زان دے رکھی بیٹھے کھپا دروازے دے رکھی بیٹھے دے زان تمام اللہ کہنا بیٹھے میری سیادہ دی تھی باب گزیر مل گئی سیادہ دے میری بنددار دی بابا لازے دا مہمان ایک قبر حسین باجی ایک غازی سرکار دالا میں ایدے بعد میں پڑھنا کوئی نہیں میں کو مجبور نہ کرے آت بدی گنا کہندہ دل کے معاف جا کرے